اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تبارک و تعالیٰ دے فضل و کرم نال، حضور صلی اللہ علیہ وسلم دی خصوصی توجہات دے صدقے اج اسیں پارہ 20واں سورہ القصص دا ترجمہ ماں بولی چ پیش کرنے آں ناظرین دی خدمت وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے ناں توں شروع جیہڑا بہت مہر کرن والا تے ہمیشہ رہن والا ہے۔ آیت نمبر 1 چ فرمایا، طٰ م، اصل معنی تاں اللہ تے رسول صلی اللہ علیہ وسلم ہی چنگا جاندے نیں۔ دوسری آیت مبارکہ چ فرمایا، ایہہ روشن کتاب دیاں آیتاں نیں۔ تیسری چ فرمایا، اے حبیب مکرم، اسیں تہاڈے اتے موسیٰ علیہ السلام تے فرعون دے حال جیہڑا سچا اے، اوہدے وچوں اوہناں لوکاں لئی کجھ پڑھ کے سنانے آں جیہڑے ایمان رکھن والے نیں۔ چوتھی آیت فرمایا، بلا شک فرعون زمین وچ باغی تے مغرور آ، مطلب اے کلا ہی حکم چلاون والا ہو گیا سی تے اس نے آپدے ملک دے رہن والیاں نوں اڈ اڈ فرقیاں تے ٹولیاں وچ ونڈ دتا سی۔ اس نے اوہناں وچوں اک ٹولے، مطلب بنی اسرائیل دیاں لوکاں نوں ماڑیاں کر دتا سی، بھئی اوہناں دیاں پتراں نوں اوہناں دے آون والے ویلے دی طاقت نوں ختم کرن لئی ذبح کر دیندا تے اوہناں دیاں عورتاں نوں جیندیاں چھڈ دیندا سی، تاں بھئی مرداں توں بنا اوہناں دی گنتی ودھے تے اوہناں وچ اخلاقی طور تے راہوں کوراہ ہوون وچ وادھا ہو جاوے۔ بلا شک اوہ فساد پھیلاون والیاں لوکاں وچوں سی۔ صدق اللہ مولانا العظیم۔